مرنا تو ایک دن ہر صورت ہے ہی، انشاءاللہ سونا دے نصیب ہوئے۔ عزیزان محتشم، روزہ یا 16واں 15ویں روزے نو ایک آل محمد دا چراغ جلیا ہے، جیڑا علی و فاطمہ دے گھر دے اندر پہلا پھول تشریف لے آئے نے، جنہ دا نام مولا امام حسن پاک۔ بڑا مسئلہ قابل غور ہے، تساں چند منٹ بڑی توجہ کرنی ہے کہ ہر محفل دے اندر، ہر مقام تے اسی حضرت امام حسین لجپال دا ذکر سننے ہیں، اور امام حسین لجپال دی اولاد دا ذکر سننے ہیں، حالانکہ عمر دے اعتبار نال بھی امام حسن فضل نے مرتبہ اور مقام دے اعتبار نال بھی امام حسن افضل ہے، عمر دے اعتبار نال بھی امام حسن افضل بڑے، اور مرتبہ اور مقام دے اعتبار نال بھی امام حسن بڑے۔ اس دے باوجود کہ امام حسن دا مرتبہ بڑا ہے، عمر بڑی ہے، مقام بڑا ہے، فضیلت بڑی ہے، امام حسن پاک دا مقام عرفہ اور اعلیٰ ہون دے باوجود انہاں دا ذکر خیر سننے نو کم ملے تو بھائی پھر اس دی وجہ تلاش تے کرنی چاہی دی ہے نا۔ تسی دیکھو اساں سارے ہیں سنے ہیں کربلا دے وچوں امام حسین دا ایک پتر جنہ دا نام ہے سیدنا امام زین العابدین، آپ واپس تشریف لے آئے نے، اتھے بات ختم ہو جاندی ہے نا، ایدو بعد کدی نہیں کسے سنائی، اے نا انصافی ہے، اے ظلم ہے کہ اسی حضرت امام حسین آپ دی نسل مبارک دے امین دا ذکر تے کر دے ہیں، کدی سوچے ہے امام حسین دے پتر دی نسل تے انہ دا جو ہے خاندان یا انہ دی لڑی او داتے سی تذکرہ سننے ہیں، امام حسن دی اولاد دا ذکر کیوں نہیں سن دے؟ غور کرو اس بات اسے غور کرو سنی بھائیو، میرے معزز سامعین اتنا وقت کر کے آنا لے ہو، روزہ رکھ کے گرمی ایک سفر کر کے آنا لے بھائیو، کچھ لے کے جاؤ، امام حسین دا ذکر بھی سنیے، امام حسین دی اولاد امام حسین پاک دا کربلا دے وچو واپس آنا لے شہزادہ، انہ دا ذکر بھی ہوئے تو انہ دی نسل پاک دی گل بھی ہوئے، بھائی امام حسن پاک دے شہزادے دی گل کیوں نہیں کر دے؟ امام حسن پاک دے شہزادے دا ذکر کیوں نہیں کر دے؟ کیا کربلا دے وچو صرف امام حسین دا پتر واپس آئے نے؟ اگر اس طرح ہی تسلیم کیتا جائے تو پھر حسنی سید کتھو چلے؟ خطیب بھی آندے نے، مختلف لوگ بھی آندے نے، آل رسول سارے شہید ہو گئے، اکو سید بچے، یہ جھوٹ ہے، اکو سید بچے آڑا جھوٹ ہے،
جڑے ایک سید بچ کے آئے نے او پتر نے امام حسین دے ایک پتر اور کربلا چوں کربلا دی جنگ دے اندر شامل ہو کے پھر غازی بن کے واپس آئے نے جنہ دا نام امام حسن مصنع جڑے حسینی سید نے او امام حسن تو بعد امام زین العابدین تو چلے نے جڑے حسنی سید نے او امام حسن تو بعد امام حسن مصنع تو چلے ہیں اس بات رو یاد رکھو کہ جس طرح سے امام حسین نو مننے ہیں اسی طرح سے امام حسن نو بھی مننے ہیں ادیاں سیدان ادی مرضی نال نہیں مننی دا ادی آل نو نہیں مننی دا او بھائیو امام حسین دے پتران دے تذکرے سے سننے ہیں امام حسن دے پتران دا بھی تذکرہ کدی سنے ہیں حالانکہ جڑے آخری امام آئمہ اہل بیت دے وچوں آن گے جنہ دا نام امام مہدی ہے اس امام دی نسل ماں والو حسین نہیں ہوئے گی باپ والو حسن نہیں ہوئے گی امام مہدی جو ہے نے وہ باپ والو حسنی سید ہونگے ماں والو حسینی سید ہونگے اور ایک اور بات سمجھا ماں اے جس ہستی دا پاکو ہند اس بر صغیر دے اندر فیض عام اور جاری اور ساری ہے جنہاں نو دنیا اس طرح جان دیئے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملہ را رہنما اس سید کا والد بھی امام حسن نے جنہاں نے دنیا داتا علی حجویری دے نا تو جان دیئے اس سید دا نام اس سید دا باپ اللہ پشت مبارک امام حسن علی جا رہی ہے اور جس پیر دیاں سے یارویاں کھانے ہیں جس پیر دیاں سے یارویاں کھانے ہیں بھائیا یارویں ساری زندگی کھاتی ہے پیر دے گھرے اللہ تے تکے ہی نہیں اللہ دیا بندیا اس پیر دے گھرے اللہ تکیں دا تے ماں والو تے باپ والو جدو تکیں گا ایک پاسو حسنی نظر آنگے ایک پاسو حسینی نظر آنگے تو بھائی اتنے مرتبے اور مقام والیاں ہستیاں اے امام حسن دی اولاد چونے ایسا ذکر ہی کدی نہیں کیتا انہوں نے نشجرہ مبارک نہیں بیان کیتا ان دے پچھے ایک وجہ ہے میں آخر تے حدیث بیان کرانگا اس وجہ دے لیکن میں اپنا عقیدہ سنا لما دس لما الحمدللہ اسی نبی دی ہر اولاد دے فرد نو مننے اور الحمدللہ رب العالمین امام آل سنت امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ سانو عقیدہ بنا کے دے چھڑے گل سمجھا چھڑیے تو ہے اینے نور تیرا ہے سب پڑھئے ذرا تو اینے نور تیرا ہے سب گھرانا نور کا تو ہے
گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا یا آل محمد نو من نہیں تھے من نسل پاک دے ہر بچے نو من ہر فرد نو من یہ کی طریقہ کار ہے ادھیاں سیدہ نو من لیا تے ادھیاں نو ان دی مثال میں اکثر انج دیندہ ہونا بھئی ساڑھے علاقے دے ویچ نا جیڑے سید نال ساڑھی والگل ہوئے انہوں اسی انہیں السلام ہے جی شاہ جی فلانے یہ وہ تے جیڑے سید نال والگل نہ ہوئے اسی مڈوں بوٹے ہی پٹنے ہیں اسی انہیں سیدی کوئی ایمیں ہی ہے نا مڈوں بوٹے ہی پٹنے آکھو سیدی نہیں گل مکی جیڑا چھوٹا جے سید مان لیا تو موڑتے ہو نہیں مننا پہ دینا لہذا تُسی بوٹ ڈالی گل پٹھو تُسی آکھو سیدی نہیں یہ دورہ معیار یہ آل محمد دے عبدار دا معیار نہیں جیڑا آل محمد دے منن والا ہے ان دا یہ معیار نہیں امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دے گھر نا ایک سید چھوٹی عمر سی بچے سان تو او کم کاج واسطے آپ دے گھر سان تو ایک دن امام احمد رضا انہوں نے پوچھ دینے بھی تُسی کون ہو انہوں نے دسیا چاہ میں سید ہاں امام صاحب انہوں نے اچھی جاتے بھایا تے آپ تھلے بہ گئے تو پتہ کی آندن سید صاحب اگے جڑی ہوگی ان دی معافی دے ہو اگے تو تُساں ساڑھے گھر دا کام نہیں کرنا تُساں ہر روز آنا ہے ایتھے بانا ہے روٹی کھانی پانی پینا ہے کپڑا جتی ہر شے تے مہینے بعد تنخواہ بھی لب دی راسی تے گھرے دے انواع کیا بائی تو بعد سیدہ کو کام نہیں کرانا برکت لین واسطے سیدہ نے گھر پائی رکھنا ہے تنخواہ بھی دینے آرانا ہے تے کام بھی نہیں لینا تے برکت بھی لینے آرانا ہے سیدہ نے مرنا جائیں منو امام الانبیاء دے غلاموں خلفائے رسول دے اندر میں ایک بات پڑھی ہے ایک اللہ دا ولی حج تے جان لگے انہوں نے ایک سید دادی دا پتہ چلے آئے حالات کمزور نے انہوں نے ارادہ حج ترک کر چھڑے آئے اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینے مولا میں تیرے گھر آنا سی تیرے پاک نبی دے گھر آنا سی اللہ سنیا تیرے پاک نبی دی اولادے حج والے پیسے میں انہوں دین لگا ہے اگر توفیق ملی تو موڑا جانا حج دے واسطے انہوں نے 500 درہم جوڑیا ہوئے میرے نبی دے غلاموں وہ جناب سیدہ دے گھر کے گئے نے جا کے 500 درہم پیش کر کے اپنے گھر آگئے حاجی حج والے ٹر گئے اتھے بے کے جناب والا ایک کوئی عرض پہ کر دینے سونیا میں تیرا بھی نوکر ہاں تیری آل دا بھی نوکر ہاں سونیا تیرا بھی نوکر تیری آل دا بھی نوکر حضرت جی وکار حجی حج کر کے پیشایا گئے جس ویلے حجی پیشایا انہیں کہ جناب ملن گئے
آندے نے حاجی توانو مبارک ہوئے تسا اللہ دا گھر بھی تکیا ہے اللہ دے حبیب دا بھی گھر تکیا ہے حاجی بولے انہوں نے آکھیا او اللہ دیا بندیا ساڑھے نال مذاق نہ کر اساں جیڑے جیڑے رکن ادا کیتے نے اساں ہر رکن دے اندر تینوں نال تکے او وکھری گل سی تو ساڑھے نال کلام نہیں سی کردہ لیکن اساں تینوں حج کردیاں تے تکے آئے نا تینوں روزہ رسول تے بھی تکے آئے حضرت جی وقار بندہ اندر گل نو سمجھ گیا آ گیا رات ہو گئی آنکھ لگ گئی میرا پیر باہو بولے کیا فرماندے نے ایک جاگنے ایک جاگ نہ جاننے تے ایک جاگ دیائیں ستے ایک ستے جا واصل ہوئے تے ایک جاگ دیائیں ستے کی ہویا جے گھوگو جاگے تے سالندے اپٹھے میں قربان انا تھی باہ تجلنا خون پریم دے جتے حضرت جی وقار ستیاں بڑا عجب منظر تکیا ہے ایک آواز آئی ہے آواز دا ذرا جملے غور نال سنیا جے آواز کی میں دی آئی ہے او اللہ والے اللہ نے تیری خدمت نو قبول فرمایا ہے آل محمد دی نوکری نو قبول فرمایا ہے اللہ کریم نے ایک فرشتہ تیری صورت دی اندر پیدا فرما چھڑیا ہے جیڑا قیامت ہر سال تیرے اللہ حج کرے گا اللہ کریم نے ایک فرشتہ تیری صورت پیدا کر چھڑے جیڑا حج اگے کر کے آگیا آئندہ بھی کردہ رہے گا حضرت جی وقار میں تے مڑے یکھاں گا دل وچ رکھ کے پیار علی دے بچے آدھا بن جاتا بے ادار علی دے بولو بولو یار بن جاتا بے ادار دے بچیاں دا دل وچ رکھ لے
ادیاں دا نہیں ساریاں دا دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا بن جاتا بے ادا او بن یار ذرا اچھی بول بن جاتا بے ادا مزہ نہیں آیا گونج نہیں پئی ذرا گونج پوے سارے بولو بن جاتا بے ادا اس دل نو کی کرنا جے آل محمد دا نکر نہ ہوئے اس دل نو سمجھا دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا بن جاتا بے ادا علی دے بچیاں دا رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے رب دے پاک قرآن گوائیاں دتیاں نے ایڈا ستھرائے کردار علی دے بچے ادا بڑھ جاتا بے ادا علی دے بچے ادا بڑھ جاتا بے ادا علی دے بچے ادا اللہ دا محبوب او بندہ بن جاندہ اللہ دا محبوب او بندہ بن جاندہ کیڑا جیڑا بھی ہے حبدار علی دے بچیاں دا جیڑا بھی ہے حبدار علی دے بچیاں دا ہاتھ چوکے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جاتا بے ادا علی دے بچیاں دا سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی کج کے نعرہ مار علی دے بچیاں دا کج کے نعرہ مار علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا بن جاتا بے ادا علی دے پڑھ ذرا پڑھ بن جاتا بے ادار علی دے بچیاں دا بن جاتا بے ادا کیویں تابعدار علی دے بچیاں دا بننا ہے آتنو سمجھاواں میرے نبی دے غلاماں عن ابی بکرۃ رضی اللہ قال سمعت النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر والحسن الى جنبه
ينظر إلى الناس مرة وإليه مرة ويقول إن ابني هذا سيد ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين. میرے نبی دے غلاموں اے حدیث بخاری دے اندر نہ ہوئے میں تقریر کرنا چھوڑ دیاں گا، اے حدیث ابو داؤد دے اندر نہ ہوئے میں جناب والا باز کرنا چھوڑ دیاں گیا، اے حدیث مبارکہ اگر ترمذی شریف دے اندر نہ ہوئے میں جناب والا تقریر کرنا چھوڑ دیاں گا، اگر حدیث دا درجہ ٹھیک نہ ہوئے میں توڑوی باز کرنا بند کر دیاں گا، ساری دنیا نو بلکہ آل محمد دے عبدارانو گل سمجھا رہا، گل کیڑی سمجھا رہا ہاں، توجہ جناب والا آؤ نظرہ ساری آل دے عبدار بن جاویے، نبی دے ساری اولاد دے نوکر بن جاویے، توجہ جناب والا ابی بکر راوی نے فرما دینے میں تکیا کی ویکھے حضور سرکار ممبر تے جلوہ فرمانے، حضور دی چولی دے اندر امام حسن جلوہ فرمانے، امام حسن میرے نبی دی چولی دے اندر بیٹھے ہوئے نے، اگلا منظر کی ہویا فرمایا ینظر الی الناس مرتن و الیہ مرتن، کدی میرے پاک نبی حسن اللہ تک دینے، کدی جناب سامنے بیٹھے لوگ اللہ تک رہنے، ینظر الی الناس مرتن و الیہ مرتن، کدی اپنی جھولی وچوں امام حسن اللہ تک دینے، اگون جناب واللہ ذرا غور نہ سنے آجے، میرے پاک نبی نے فرمایا وَيَقُولُ حضور سرکار نے فرمایا اِنَّ ابْنِي هَذَا سید میرے غلاموں میرا پتر حسن سردار ہے، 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 کہ جناب میرے نبی نے فرمایا وَلَعَلَّ اللَّهَ أَن يُصْلِحَ بِهِ بَيْنَ فِئَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ، میرے نبی نے فرمایا ان قریب دو مسلمان گروہ لڑنگے انہاں دے درمیان میرا پتر حسن صلح کراوے گا، دعا دے درمیان میرا پتر صلح کراوے گا۔ حضرت جی وقار پھر تاریخ نے تکیے، ایک گروہ جناب والا امیر معاویہ دے، ایک گروہ جناب مولا علی دے، حق مولا علی دے نالے، خطا اجتہادی جناب امیر معاویہ والوں میں حضرت جی وقار میرے علی پاک دا مقام بلندے، میرے علی پاک دی شان بلندے، میرے علی پاک دے مقام نو جناب امیر معاویہ نہیں رڑ سکتے، لیکن یاد رکھے آجے امیر معاویہ بھی نبی دا صحابی ہے، بات صحابیت دی کر رہے ہیں اور یہ سمجھا رہے ہیں اللہ دیا بندیا امام حسن جو صلح کر لئیے، مولا علی بھی صلح کر لئیے، امام حسین بھی صلح کر لئیے، آج دے عبدار دا بھی حق بن داوے اپنے سردارانو تک دیا ہویا حضور دے صحابانو برا نہ بولیے،
اسائیں اپنے سردارانو تکنا میں اپنے مرشد مولا علی نو تکنا میں اپنے مرشد امام حسن نو تکنا میں جدو انہوں نے صلح کر لیے اور اے یا کھانگا یا رب دل وچ رکھ لے پیار علی دے پتران دا بن جا تابعداری کر لے بن جا تابعدار علی دے اللہ کریم میری اور آپ دی خیر فرماوے سجنوں اللہ تعالیٰ سانو سارے ایمان دی سلامتی عطا فرمائے وما علیہ